وہ میں نے بڑی پرانی جی ربائی یاد آ گئی ہے، بیکار عمل ناکارا گل کیوں فکر جہان دی گھٹ گئی، میرا مولا تیری دشمنی وچ مخلوق خدا دی لٹ گئی۔ او آج جڑی پوزیشن چ میں کھڑا نا، دعا منگو اللہ میں جہاز دے، ہاں اللہ میں جہاز دے وے، اے جی میں بیٹھے ہو نا کٹھے انجھے میں تو انویچ بحال اما جہاز دے تے پائلٹ چ بناواں باوے ظفر شاہ تے باوے نو آکھاں سانو لائے چل نجف تے نجف دے والی نو وانیا دے ہیں تیرے نام تو زندگی وار تیری شان سمجھ وچ نہیں آندی انسانہ تیرے راہ روکن دیوار عدم تو پھٹ گئی